اب میں استدعا کرتا ہوں سیدزادہ سید شوکت شاہ جی سے کہ وہ زیب منبر ہوں اور مومنین کو فضائل و مصائب محمد و آل محمد سنائیں، اور ان کے بعد ملک عمران خادم بجلی صاحب۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، بس نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، صلوات بر محمد و اہل بیت محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، سیدنا و مولانا بالقاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین، اما بعد فقد قال تبارک تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید، بسم اللہ الرحمن الرحیم، هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلموہم الکتاب والحکمات، صلوات۔ لکھاں کروڑا حمد و ثنا اس لم یزل واسطے جڑا حمد و ثنا دے لائق ہے، لکھاں کروڑا درود و سلام انہا محمد والے محمد واسطے جڑے درود و سلام دے لائق ہے، لکھاں کروڑا رحمتاں انہا صحابہ اکرام رضوان اللہ اجمعین واسطے جڑے رحمتاں دے لائق ہے، اور لکھاں کروڑا لانتاں انہا بد کردار لوگاں تے جڑے لانت دے لائق ہے۔ میں سورہ جمعہ دی ایک بڑی مشہور آیت پڑھی ہے، بجلی صاحب، هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو، اس آیت سے اللہ تعالیٰ فرما رہا کہ پیغمبر اعظم جڑے انہاں دے چار کام، پہلا کام تو یہ ہے یتلو علیہم آیاتہ، ایک وہ لوگوں کو تلاوت کر کے سناتا ہے، وَيُزَكِّيهِمْ اور لوگوں کا تزکیہ نفس کرتا ہے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَاتِ لوگوں کو قرآن اور حکمت کی تعلیم دیتا ہے، وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَا فِي ظِلَالٍ مُبِينٍ اس سے پہلے تو لوگ کھلی گمراہی میں تھے۔ بجلی صاحب میں ایک جملہ بس تو نہیں سننا، اس تو پہلے تو بندے کھلی گمراہی سے، پیغمبر اعظم دے چار کام دسے، پہلا کام میں آیتاں دی تلاوت کردہ، دوجا کام میں تزکیہ نفس کردہ، تیسرا کام میں قرآن اور حکمت دی تعلیم دیندہ، چوتھا کام میں لوگانوں گمراہی چکٹ کے ہدایت دی طرف لے کے آؤں گا۔ اس آیت دے مطابق اللہ اس آیت تین گلاں دا اعلان کر رہا ہے، کچھ بندے عالم ہوندے تے معلم نہیں ہوندے، کچھ معلم ہوندے تے عالم نہیں ہوندے، کچھ بندے طاہر ہوندے تے مطاہر نہیں ہوندے، کچھ بندے حادی ہوندے تے مادی نہیں ہوندے۔ ساڑھے نبی اکرم اے ساریاں گلاں بیک وقت پائیاں جاندیاں، وہ ایکو وقت عالم بھی ہیں تے معلم بھی ہیں، طاہر بھی ہیں تے مطاہر بھی ہیں، حادی بھی ہیں تے مادی بھی ہیں۔ جیڑے بندے ساڑھے تے اعتراض کر دینا کہ نبی پاک تو بعد اے علی دے 11 پترانو مندین ہور کسے نو نہیں مندے، ساڑھا کسے نو منن یا نہ منن تے کوئی اعتراض نہیں، قرآن سامنے رکھ کے میں کہہ رہے ہیں ساڑھا میرٹ ہے جیڑا بندہ تو نبی تو بعد علی دے 11 پترانو لے کے آنا نا، وہ ایکو وقت عالم بھی ہوئے تے معلم بھی ہوئے، طاہر بھی ہوئے تے مطاہر بھی ہوئے، حادی بھی ہوئے تے مادی بھی ہوئے۔ مولوی صاحب قیامت تک تن چیلنج ہے، کائنات دیا لائبریریاں پھرول لے، نبی تو بعد سوائے ساڑھے پیر علی تو ایک بندہ وکھا دے جیڑا عالم بھی ہوئے تے معلم بھی ہوئے، طاہر بھی ہوئے تے مطاہر بھی ہوئے، حادی بھی ہوئے تے مادی بھی ہوئے۔ پڑھنا تو میں کچھ ہور سی پر وہ موقع دی نزاکت نہ میں کلوز کر دینا۔ قرآن میں تو ایسا سنانا سی کہ تسی زندگی جیسا سنیا نہیں ہونا سی، لیکن ہون میں اس چیپٹر نو کلوز کر دینا، جتھے اڈاپٹ کرنے والے نہ ہون اتھے گل کرنی تھوڑی جی اوکھی ہو جاندی ہے۔ سارا مکہ کمال ہے، سارا مدینہ کمال ہے،
لوگ مدینے دا نام ہے نا بجلی صاحب تو بھج کو چوم لیندے ہیں، چوم لیندے نا جی، چومنا چاہیے بھائی، چومو کوئی حرج نہیں، لیکن ایک مہربانی کری اس سارے مدینے نو اکو جہا نہ کہیں، سارے مدینے نو اکو جہا نہیں آکھنا، اس پورے مدینے چوں عالم تے معلم، طاہر تے مطاہر، ہادی تے مادی، کل بھی اکو گھر سی تے اج بھی اکو ہی گھر رہے۔ اچھا اس گھر دا 72 سالاں دا بھی اونہ ہی پاک ہے تے 6 مہینیاں دا بھی اونہ ہی پاک ہے، اس گھر دا 26 سالاں دا بھی اونہ ہی پاک ہے تے 6 مہینیاں دا بھی اونہ ہی پاک ہے، تے مزے دی گل یہ ہے جننے اس گھر دے مرد پاک کرنا انہی ہی اس گھر دیاں مستورات بھی پاک کرنا۔ ویسے ایک تو میں گل دساں، یہ پاکاں دے گھر عمر دا کوئی تعلق نہیں ہوندا، عمر دا کوئی تعلق نہیں ہوندا پاکاں دے گھر، جس عمر چوی ہون۔ بہرحال اچھو میں ایک واقعہ نبی پاک دا سنا دینا تو پھر اجازت لے لینا۔ سرکار رسالت مآب نے اعلان نبوت کر دیتا، مکے دے ہر گھر چ رولا پہ گیا، سرکار نعوذ باللہ جادوگر مشہور ہو گئے۔ وہ جادوگر اس وجہ تو مشہور ہو گئے کہ جیڑا سرکار دے متھے لگدا سی نا اس سرکار دا ہی ہو کے رہ جاندا سی۔ اگر پہلے باپ چلا گیا تو اس سرکار دے متھے لگ گیا، باپ مسلمان ہو گیا، باقی سارا گھر کافر۔ جی ماں پہلے چلی گئی، ماں مسلمان ہو گئی، باقی سارا گھر کافر۔ جی بیٹا پہلے چلا گیا تو بیٹا مسلمان ہو گیا، باقی سارا گھر کافر۔ مکے دے گھر گھر چ رولا پہ گیا تو سرکار نعوذ باللہ جادوگر مشہور ہو گئے۔ ایک مکے چ رہن والی بڈھی مائی سی، کلی تن تنہا، اس آکھیا جادوگر ہے بڑا مشہور، انج نہ ہوئے کدھر میں او دے متھے لگ جاواں، او دے متھے لگن تو پہلے نا میں مکہ چھوڑ دینی۔ اس اپنا ساری زندگی دا سامان کٹھا کیتا، جو سونا چاندی پتل تانبا سے اس کٹھا کیتا، گٹھڑی بن کے باہر لے آئی۔ 2 بندے کولوں گزرے، اس دو انو آکھیا بچے میں گٹھڑی چوا دیو، کسی اس دی گٹھڑی نہ چوائی، کہ اچانک اتھو سرکار 2 جہاں دا گزر ہو گیا۔ اچھا اس مائی نے سرکار نہیں آکھے بھی میں نے گٹھڑی چوا، مولا فرمائیں بڑیا بوڑھی معلوم ہوتی ہو، کہو تو یہ گٹھڑی تم کو میں اٹھوا دوں۔ سرکار آکھے تو میں چوا دوں۔ اس نے کہا کیوں بیٹا، مزدور ہو، پوری کائنات قربان کر دے وانا سرکار دے اس جملے تو، کائنات چھوٹی ہے جملہ بڑا۔ اس نے کہا کیوں بیٹا مزدور ہو، سرکار فرمائیں بڑیا مزدور ہی سمجھ لو، مزدور ہی سمجھ لو۔ اس نے کہا دور دا سفر ہی، پہاڑاں دا سفر ہی، جنگل دا سفر ہی، ساری رات تے ہونا ہی تے صبح اتھے پہنچنا ہی، اے دس میں نے ایک گٹھڑی چوان دا تو اتھے پہنچان دی میرے کو اجرت کتنی لویں گا، درم دینار کتنی لویں گا؟ سرکار فرمائیں بڑیا تم اپنی منزل پہ خیر و عافیت سے پہنچ جاؤ، یہی میری اجرت ہے۔ مولا فرمائیں تو خیر نال پہنچ جاویں نا، میری اجرت اے۔ ساری رات دا سفر ہویا، منزل مقصود تے پہنچ گئے، صبح دیاں کرنا نہیں سن پھٹیاں، منزل مقصود تے پہنچے، دکل باب کیتا، بوہ کھڑکایا، اندر مشرک سن، باہر کلی رحمت سی، انہوں نے کی پتا سی باہر کون کھڑا ہویا۔ سرکار مائی نو گٹھڑی دے کے مولا واپس چلے گئے، اندروں مشرک جاگے کافی دیر بعد انہاں اپنی بڑھی مائی ویکھی تے وزنی گٹھڑی ویکھی تے بڑے حیران ہو گئے۔ انہاں آکھے بڑھیا کیویں پہنچ گئی ہیں اتنی وزنی گٹھڑی، رات دا سفر، جنگل دا سفر، پہاڑاں دا سفر، کیویں پہنچ گئی ہیں؟ اس آکھیا کیا بتاؤں، ایک ہم سفر مل گیا تھا۔ اس آکھیا کی دساں، ایک ہم سفر لب گیا سی۔ انہاں آکھیا بڑھیا اس ہم سفر تے کو خد و خال کو حلیہ تا دس۔ اس آکھیا اس کا حلیہ بتاؤں؟ انہاں کہا دسو۔ اس آکھیا پہلے اس کے ماتھے کا بتاؤں؟ انہاں کہا دس ماتھا کہیں دسی۔ اس آکھیا کیا بتاؤں، ماتھا تو اس کا اتنا روشن تھا اگر 14ویں کا چاند بھی سامنے آئے تو شرمندہ ہو جائے۔ اچھا انہاں کہا اے دس انہیں رخسار کہیں دے سن۔ اس کہا کیا بتاؤں، رخسار تو اتنے سرخ تھے ایسے لگتا تھا پھولوں نے اس سے رنگت چرائی ہوئی ہو۔ کہا اچھا، انہاں کہا اے دس وہ مسکریندہ کہیں دے سی، وہ دے دند کہیں دے سن۔ اس کہا کیا بتاؤں، ہنستا تھا تو ایسے لگتا تھا جیسے ہیرے کو چوٹ لگ رہی ہے۔
तुसी हीरा कदी वेखिया होवे तो पता होवे ना कितना चिट्टा हुंदा हो। अच्छा उन्हें आख्या ये दस भाई उदी गर्दन कहीं सी? उस आख्या क्या बताऊं, गर्दन तो इतनी शफाफ थी, पानी पीता था तो साफ नजर आता था। उन्हें आख्या सारी रात का सफर सी, जंगल का सफर सी, ते तेन किसी दरिंदे कुछ नहीं आख्या? उस आख्या क्या बताऊं, जो जानवर उसके करीब आता था सजदा करने लगता था। तुहाडी मर्जी है भाई, तुहाडी मर्जी है। आख्या अच्छा, उन्हें आख्या बीबी ये दस इन्ना लंबा सफर सी तेन भूख कोई नहीं लगी? सख्या क्या बताऊं, शफीक इतना था जहां भूख लगती थी अपने हाथ से खाना खिलाता था। उन्हें आख्या अच्छा, उन्हें आख्या ये दस इन्ने लंबे सफर इतरे कोई नहीं लगी? मक्के का तो सारा पानी कौड़ा सवाए जमजम तो। उस आख्या क्या बताऊं, मौजिज़ नुमा ऐसा था, ठोकर मारता था चश्मा जारी हो जाता था। उन्हें आख्या अच्छा, सारी तुसी सरकार दी है जिहड़ी गुफ्तगू अपनी मर्जी नाल सुनी है, लेकिन ए जुमला मेरी मर्जी ना सुनना, ए मेरी मर्जी ना सुनना। उन्हें आख्या बीबी चल छड्ड इस गल नूं, शुक्र कर मंजिले मकसूद ते पहुंच गई है ना। उस आख्या क्या बताऊं, जब से वो बिछड़ा है ना मंजिल ही बेमंजिल लगने लगी है। तुहाडी मर्जी भाई। उन्हें आख्या ये दस तेन इत्थे पहुंचाण दी उस उजरत कितनी लई है, दरम दिनार कितने ले? उस आख्या वो कहता था बुढ़िया तुम अपनी मंजिल पे खैर वफियत से पहुंच जाओ, यही मेरी उजरत है। अच्छा उन्हें आख्या फिर उस पैसे कोई नहीं ले, दरम दिनार कोई नहीं ले? बुढ़िया क्या नहीं, रकम तो कोई नहीं ले। उन्हें आख्या बुढ़िया फिर जुल्म हो गया, जिस मोहम्मद से बच के आई थी ये वही मोहम्मद था। जिसको लोग के मक्का छड़ के आई है ना, ये वो ही मोहम्मद ही है। उस आज्ञा फिर मुझे कसम है उसी मोहम्मद की, जो खुदा उसका वही मेरा। एक बारी खलीफा दोम बैठे सन, खलीफा दोम आखिरी 2 मिनट इजाजत मुसाहिब बिजली साहब पढ़ सन। खलीफा दोम बैठे सन तो उन्होंने दरबार च एक बंदे ने रिट कर दी, एक लड़के ने। उस आख्या जनाब गल है मेरी मां है तो मां हूं तो मुकर गई है, तो जनाब मेहरबानी करो मेरा केस सुनिया जाए। उन्हें आख्या बुलाओ जी मां नूं। मां आ गई तो पूरे 40 बंदे नाल गवाह ले, पूरे 40। खलीफा दोम ने पूछा हाँ भी काका तेरा कोई गवाह है? उस आख्या जी मेरे 3 गवाह। उन्हें कहा पेश कर। उस कहा जी पेश की करा? पहले गवाह का नाम है अल्लाह, वो तो किसी ना बोलता ही नहीं। उन्हें कहा दूजा गवाह पेश कर। उन्हें कहा दूजा गवाह सी मेरा प्यो तो वो मर गया। उन्हें कहा तीजा गवाह? उन्हें कहा तीजी गवाह मेरी मां सी तो वो मुकर गई। उन्हें कहा तेरा तो कोई गवाह ना होया। उन्हें कहा हाँ भाई बीबी ये दस तेरा पुत्र है? उस कहा नहीं जी मेरा तो ब्याह ही कोई नहीं होया। कोई गवाह है ही? 40 गवाह आ गए, 2 दे सके भाई, 38 बंदे और। उन्हें फरमाया खलीफा दोम, उन्हें फरमाया भाई काका तेरा तो गवाही कोई नहीं, तो इस बीबी दे 40 गवाह। इंज करो इस छोर नूं कैद कर दो, मैं पहले 40 गवाहां दी तस्दीक करांगा, जब तक मैं 40 गवाह तस्दीक ना कर लवां कैद तो छुट नहीं सकता। वो सिपाही लेके जा रहे सन कि अगू मौला अली अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ लेके आ रहे सन। उस जदों अली मौला नूं वेखिया ना ताशा जी, अली मौला नूं वेखिया, उस आख्या या अली तेन जिन्ना भी जरूरी काम है ना मेरी गल पहले जरूर सुन के जाएंगे। ये तो नहीं ना हो सकता अली मौला नूं कोई बुलावे भी तो मौला आउण भी ना, ये तो नहीं ना हो सकता। उस आख्या या अली मैन कैद हो गई आ तो पता नहीं कितनी कैद हो गई आ, मौला आई मेरी मुश्किल कुशाई करी। सरकार आख्या होया की? उस आख्या मौला ए रौला सी, मैं भी गवाह पे, मेरा तो गवाही कोई नहीं सी। उस माई ने गवाह पेश कर दिया, मैंने कैद कर। सरकार ने आख्या चलो वापस दरबार चलो, आखिरी 1 मिनट वापस दरबार चलो। खलीफा दोम बड़े गुस्से वाले सन। उन्हें जो दोबारा वो कैदी तो वो बंदे तो सिपाही वापस वेखे ना तो बड़े बरम हो गए। उन्हें आख्या मैं तो उन्हें आख्या जी कैद कर दो, वापस क्यों ले आए हो? किने तुम वापस बुलाया? उन्हें आख्या जी अली ने। उन्हें आख्या जी ठीक है जी, जे अली ने आख्या तो कोई गल नहीं, आ जाओ। मौला अली भी तशरीफ लाया।
سرکار فرماتے ہیں خلیفہ دوم اگر آپ کہیں تو میں یہ فیصلہ قرآن کی بجائے حکمت سے کر دوں؟ بڑی مرضی ہے بھائی، اللہ دیئے کندہ بیٹھی ہوں کی بندہ کر سکتا، حکمت نال کر دے مار۔ اچھا خلیفہ دوم نے نہیں آکھیا بھی میں اگر فیصلہ کر چکے ہیں تو یا علی تسی ہون نہیں کرنا، انہوں نے کہا او یا علی آپ تو آگے موجود نہیں تھے ورنہ یہ فیصلہ تو میں نے کروانا ہی آپ سے تھا، یا علی میں نے نبی کی زبانی سنا تھا علی سے بڑا تو کوئی قاضی ہی نہیں۔ تو سکے ایک دعا اور بھی مانگنا، یا علی مجھ پہ کبھی وہ وقت نہ آئے جب عمر پہ مشکل بھی پڑے اور علی بھی نہ ہو۔ سرکار آکھے میں فیصلہ کر رہا ہوں، آکھے جی کر دے۔ سرکار آکھے بی بی اے دس میں تیرا فیصلہ قاضی بن کے کرا کہ باپ بن کے کرا؟ اس آکھے یا علی قاضی بن کے تو روز کردا، اگر باپ بن کے کر دے میں تو میری بڑی خوش نصیبی ہوئے گی۔ سرکار فرمائندہ سے لڑکا خوبصورت ہے تو جوان ہے؟ اس آکھے جی بالکل خوبصورت بھی ہے تو جوان بھی ہے۔ سرکار نے فرمایا کمبر، فرمایا جی وارث منبر۔ مولا فرمایا اندر سے 400 درم لے آؤ، 400 درم لے آؤ، 400 درم آ گیا، بی بی بھی تو دو برا بھی کھلوتے سن۔ سرکار فرمایا مائی میں 400 درم حق مہر کے تحت تمہارا باپ ہونے کی حیثیت سے تمہارا نکاح اس لڑکے سے کر دوں، اجازت ہے؟ وہ جدو اس بی بی نو پتہ لگیا نا میرا نکاح میرے پتر نہ نہیں ہون لگا، علی مولا دے قدمہ تے ڈگ پئے، اس نے کہا یا علی مجھے معاف کر دو یہ میرا حقیقی بیٹا ہے۔ سرکار آکھے جی تیرا حقیقی پتر سی تے انج کیوں کیتا ہی؟ اس نے کہا مولا میرا شوہر تھا مالدار، میرے بھائیوں نے مجھے اکسایا اور میں نے یہ کیا، یا علی تم نے مجھے جہنم سے بچا لیا۔ مولوی صاحب اے سامنے قرآن جے تو میں ہاتھ رکھ کے کہہ رہا جہنم تو بچدہ ہی ہوئے جدہ ہادی علی ہوئے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ موبائل میں